لو لو کوڈوا تین میں ایک چیلنج کرنا او کوڈو تو تے تیرے بلیکیے بندے نے شبیری تے سانو اندے نے یزیدی لے ہن اپنی شبیریت تے یزیدیت ہونا ہی آ کے ویکھ لا میدان لا لینے تساں فوج تے پولیس نو آکھنا ہے چشتیاں دا تے ساڈا بولن وچ مقابلہ ہون لگا ایک دوجے دے خلاف بولنا ہے تساں وچ نہیں ہونا لے آ گو تے گو دا میدان ہفتے وچ نہ دس دیاں تسی پاج دے سی ٹی ڈی نو مامے تسی بنام دے او فلانیوں بچو لکھ لانت بندے شبیریو او کافرو جو دلیو توڑا امام شبیر نال کوئی تعلق نہیں تسی دے یزید دا گو نہیں بن سکتے اگر حسین پاک دے دربار دے کتے بیٹھے ہیں ہسی بیٹھے ہیں میرا چشتی سونا نہ ڈر دائے نہ ہر دائے گل شیرہ وانگو کر دائے نہ ڈر میں نے بہت جلال آیا غصہ آیا اس گل تے کہ کافرہ تو میرے حضرت صاحب دے طریقے نو آکھی فرسودہ بڑوی دا یہ شخصیت پاک اقبال جیسا کلندر اج ہوندا حضرت صاحب دے مریداں وچ بیٹھا ہوندا کہندا جی او فقیرہ ٹھیک ہے لکھ تے میں بھی گیا تے بڑا کچھ لکھیا ہے پر یہ بیان کرنا تے جگ نو دسنا تے سنانا تے میرے اگوں بھی 10 ہاتھ ود کے سنانا یہ تیرا ہی کم سے یہ تھے اقبال رہ گیا پچھے دلہ رسم شبیری کی ہے رسم شبیری کی ہے آئین جوان مردہ حق گوئی بے باقی آئین جوان مردہ حق گوئی بے باقی اللہ کے شیروں کو آتی نہیں روباہی ادھر ویکھوئے ادھر ویکھوئے اس گلے دے میں سوال کرنا دے سارے بلیکیاں دے سوال کرنا جواب دے دے میرا نک وڑ گیا شبیری حق کافرہ سورہ امام شبیر دا نام بدنام کرنا ہے کتیا خنزیرہ میں کوئی گل کرن لگا توجہ